دن وانگوں روشن راتا ہیں، دن وانگوں روشن راتا ہیں، کڈا صاف کردار نبی دا، اے محمدی تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، اس دل نو چیر کے سٹ دئیے جس وچ نہیں پیار نبی دا۔ ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذکر محمد بلند ہے، ذکر خدا کے بعد، اور دنیا میں جتنے بھی لوگ ہیں ہم سبھی کا احترام کرتے ہیں مگر مصطفیٰ کے بعد۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹے دین والا، عزت دین والا، ذلت دین والا، نفع نقصان دا مالک، بلکہ ہر کام کرنے والا اللہ اور کلہ۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی والی بطحا بدر الدجا شمس الضحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، ربیع الاول دا مہینہ تساں ولادت مصطفیٰ نبی پاک دا بچپن، نبی پاک دی وفات، لیکن ایک مین چیز ہے کردار۔ نبی پاک دی وفات بچپن ہر سال سننے ہاں، اور اسی کہنے ہاں اسی نبی پاک نال بڑا پیار کرنے ہاں، لیکن نبی پاک دی دنیا تے جڑی زندگی ہے انہیں سانو اے دسے آئے کہ اپنا کردار بھی بہتر کریے، کردار یا انج کما اپنا اخلاق بہتر کریے۔ اسی دے بڑے کہنے ہیں بڑی نبی پاک نہ محبت ہے، لیکن اسی اپنا اخلاق ویکھیے آج ساڈا اخلاق کیویں دا ہے۔ کئی ایسے لوگ نے جنہاں دے اخلاق دی وجہ تو کران دے کر انہاں دے نال ناراض نے، صرف اے وے او دی زبان چنگی کوئی نہیں، بندے دا اخلاق ٹھیک کوئی نہیں، بندے دا کردار ٹھیک کوئی نہیں، یا میں انج کما جس بندے دا دنیا تے رہ کے اخلاق بہتر نہیں اس بندے دی کوئی زندگی نہیں۔ او بندہ دنیا تے سمجھو زندہ لاش ہے جدا اخلاق ہی چنگا نہیں، جدا کردار چنگا نہیں۔ آج میں آمینہ عبداللال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اخلاق دی گل کرنا چاہنا۔ میرے آقا دا اخلاق ایویں دا کہ بیگانے بھی اپنے ہو جاندے تے ساڈے اخلاق انج دے ساڈے اپنے بھی بیگانے ہو جاندے نے۔ حضرات، بندے دا اخلاق اے دے تو بندے دی نسل دا پتہ چلدا ہے، بندے دے اخلاق تو او دے گھر والیاں دا پتہ چلدا ہے، بندے دے اخلاق تو او دی تربیت دا پتہ چلدا ہے،
آج کئی ماں باپ ایسے نے کہ پتر چھوٹا جہا بولن لگ پیا، اے ویکھو اج تساں روکیا نہ تے ایک وقت ہونا ہے پھر تانوں پتہ چلے گا اسی کڈی وڈی غلطی کرنے ہاں۔ میں نیٹ تے ویکھ رہا سا، ایک بی بی اپنے خاوند نو کہندی ہے، اے میرے گھر والیو اج تواڈے پتر نے پہلی واری گال کڈی ہے، خوشی ہو رہی ہے کہ آج تواڈے پتر نے پہلی بار گال کڈی ہے، انہوں روکیا نہیں، سگو ماں باپ ہس دے نے، پتر تھی چھوٹی چھوٹی عمر گالاں کڈن تے ہس دے نے۔ انہاں نو ادوں پتہ چلدا ہے جدوں وڈے ہو کے ماں باپ دا گریبان پھڑ دے نے، انہاں نو گالاں کڈ دے نے، ادوں روندے نے، قاری صاحب دعا کرو پتر نا فرمانے، ادوں روکیا ہوندا تے ایتھوں تک نوبت آنی نہیں۔ اپنا اخلاق بہتر کریے، اپنی زبان، نبی پاک نے ہمیں تو نہیں آکھیا کہ اے میرے صحابہ دو چیزاں دی گارنٹی مینوں دے دیو، میں جنت دی گارنٹی تانوں دے دینا۔ دو چیزاں کیڑیاں نے؟ ایک زبان تے ایک شرمگاہ۔ فرمایا اے دو چیزاں دی گارنٹی مینوں دے دیو، میں محمد تانوں جنت دی گارنٹی دینا وا صلی اللہ علیہ وسلم۔ حضرات بد اخلاق بد زبان بندے دی کوئی زندگی نہیں۔ جس بندے دی زبان چنگی نہیں، میں تے اکثر ویکھیا تساں وی ویکھیا ہونا ہے، جس بندے دا اخلاق نہیں نہ چنگا، باپ نہ بولنا تے تو کر کے، رشتہ دار ہونے تے غصے نال زبان ہی انج دی ہے کہ تواڈے بھین بھرا گھر نہیں ہوندے کہ اے دی زبان چنگی نہیں۔ کئی میں ایسے جنازیاں تے ویکھیا، جنازہ جاندا آندا چنگا ہو گیا مر گیا، اے دی زبان چنگی کوئی نہیں۔ ایک میں گل کر کے اپنی بات دا آغاز کرا، انج دی زندگی گزارو کہ بچہ دنیا تے آندا ہے تے روندا ہوندا ہے تے سارے ہسدے ہوندے نے۔ انج دی زندگی گزارو جدوں بچہ دنیا تے آیا یا تو دنیا تے آئے تے سارے ہسدے نے، تو روندا میں چھوٹا دیا۔ انج دا اخلاق انج دی زندگی گزار کے جاؤ، ادھروں تو دنیا تو جاویں تے ساری دنیا روندی ہوئے تے لوگ کہن واقعی مرنا بھی ایدہ سی تے جینا بھی ایدہ ہے۔ انج دا اخلاق بناؤ۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اعلان فرمایا، میرے مصطفیٰ دی ہر ادا آلہ، میرے آقا دا چلنا بھی آلہ، اٹھنا تے بہنا سانو سبق دی دے رہا ہے۔ آؤ لوگو اپنا اخلاق بہتر کریے۔ آؤ ذرا قرآن پاک اندر اللہ تعالیٰ نے کی اعلان فرمایا، اب دل لگا کے سننا ذرا۔ قرآن دیاں بولیاں رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں۔ میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے آنو او دیتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ ذرا نبی پاک دی ذات درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرنا ذرا اللہ دا قرآن سننا۔ عزیزان من آمریا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ حضرات قرآن پاک اندر اللہ نے آمینہ دے لال دے اخلاق دی گل کیتی ہے۔ میرے آقا دا اخلاق کیویں داوے، میرے آقا فرماندے نے اللہ نے مینوں دنیا تے بھیجے آئے، ان دی وجہ اے وے کہ میں لوگاں دا اخلاق بہتر کراں۔
اللہ نے مینوں دنیا تے بھیجیا وے میں دنیا والیاں دا اخلاق بہتر کرا اے دنیا والیاں نو میں اخلاق دا سبق دیواں اے دنیا والیاں نو میں اخلاق دا سبق دیواں او لوگوں میرے آقا دا اخلاق ویکھیا جے کوئی پتھر مارے تے آمینہ دے لال دعاواں دیندے رہندے نے کوئی گالیاں کڈے تے میرے آقا نے دعاواں دتیاں نے کوئی گالیاں کڈے پتھر مارے تے میرے آقا انہاں نو دعاواں دیندے نے حضرات توجہ کرنا اپنا اخلاق بہتر کریے اج ساڈے اخلاق دی وجہ تو ساڈے رشتے دار ساڈے گھر نہیں اوندے اج ساڈے اخلاق دی وجہ تو ساڈا باپ ساڈے نال ناراض اج ایسے بندے نے جنہ دیاں زبانیں انج دیاں ہو گئیاں نے کہ ڈر دیاں او دا باپ بھی او دے نال گل نہیں جے کردا اج زبانہ انج دیاں ہو گئیاں نے اوے ڈر دیاں ماں بھی انہوں نہیں بلاندی اج ساڈیاں زبانہ انج دیاں ہو گئیاں نے ڈر دیاں تیرا ویر تیرے دروازے تے نہیں ہوندا اج زبانہ تے اخلاق انج دے ہو گئے نے ساڑھے اپنے بھی بیگانے بن جاندے نے او لوگوں میں اللہ دا واسطہ دے کے کہنا ماں اپنا اخلاق بہتر کریے اپنا کردار بہتر کریے اللہ دا قرآن بار بار میرے آقا دے اخلاق دا تذکرہ کر رہا توجہ کرنا درا اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ انہا کل ایک آن والا آیا وے تے آکے کہندہ اماں جی آمینہ دے لال دا اخلاق تے دسونا او لوگو اماں جی عائشہ فرما دیا نے انج لگ دے جی میں تو قرآن نہیں پڑھیا انج لگ دے جی میں تو قرآن پڑھ کے نہیں ویکھیا اماں جی دسونا آقا دا اخلاق کیے او مسلمانوں اماں جی عائشہ کہیں دیا نے انج لگ دے جی میں تو قرآن نہیں پڑھیا کالا خلق القرآن سارا اخلاق سارا میرے آقا دا کردار رب دا قرآن بن کے آگے آوے یا میں انج کہہ دیواں میں قرآن کولوں پوچھیا قرآن نبی پاک دے چہرے دے بارے دسنا تے رب دا قرآن بولیا والضحیٰ واللیل اذا سجا میں قرآن کولوں پوچھیا قرآن نبی پاک دے سینے دے بارے دسنا تے رب دا قرآن بولیا علم نشرح لکا صدرک میں قرآن کولوں پوچھیا قرآن میرے آقا دی پشانی دے بارے دسنا تے رب دا قرآن بولیا فرمایا قد نراب تقلبا وجہی کا فی السمائی میں قرآن کولوں پوچھیا قرآن میرے آقا دے ہتھاں دے بارے دسنا تے رب دا قرآن بولیا فرمایا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دے ہتھاں والا او لوگو سارا قرآن آمین عبداللہ دا اخلاق بیان کر رہا ہوئے او لوگوں میں گل مختصر کرا توجہ کرنا میرے نبی دا چاچا ہے انہیں ایک زماد حکیم ہے اس دور دا بڑیا منیا ترنیا زماد حکیم ہے انہیں حکیم نو بلایا میرے آقا دا چاچا ہے یا میں انج کہہ دیواں انہا کافرہ بیمانہ نے ایک حکیم نو بلایا تے بلا کے پتہ کیا دینے
آندے نے معاذ اللہ ساڈے پتیجے محمد دا دماغ خراب ہے صلی اللہ علیہ وسلم معاذ اللہ جا جا کے او دا علاج کرنا او مسلمانوں اس زماد حکیم نکلے آوے او نکلے آپ تے ویکیا مسجد نبوی تے مسجد نبوی اندر میرے آقا دے جانی سار بیٹھے نے میں دعا کرنا وا اللہ اے جننے آئے نے اللہ ایسے سال اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے وے اچھی آمین کو جنا بیت اللہ جانا اللہ ایسے سال اپنے خرچے انہوں بیت اللہ لے جا اللہ سارے انہوں بیت اللہ لے جا انج میرے آقا دے صحابہ میرے آقا بیٹھے نے تے زماد حکیم آیا وے آکے کہندہ تو آڈے اندروں محمد کونے صلی اللہ علیہ وسلم تے نبی دے صحابہ کہنے نے اے ساریاں بچوں جیڑا سب تو سونا ہے او دا نام محمد آکھیا آج جننے بیٹھے نہیں نا انہا چو جڑا سب تو سونا ہے او دا نام کیے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کافران پہ جا او دا علاج کر آیا تے ویکھیا آمینہ عبداللال بیٹھے نے تے نبی پاک کو لایا تے میرے آقا فرماندے نے آنجی کیم صاحب کدھر آندہ میں تو اڈا علاج کرن آیا کی کرن آیا علاج کرن آیا تے میرے آقا فرماندے نے علاج کرن آیا انہوں صحابہ دودھ پلاؤ ایدی چنگی مہمان نوازی کی تھی تے میرے آقا فرماندے نے علاج شروع کر آندہ بیماری دسو کی دسو بیماری دسو تے میرے آقا نے آج جڑا خطبہ میں پڑھے نا میرے آقا بیماری دسن لگے نے کیم صاحب بیٹھے نے تے میرے آقا نو آندہ بیماری کی ہے تے میرے آقا پتہ کی آمدے نے الحمدللہ نحمدہو وَنَسْتَعِينُهُ وَنَسْتَغْفِرُهُ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا میرے آقا نے خطبہ پڑھیا تے ایدیاں اکھاں اندر آنسو آ جاندے نے رون لگ پیا تے میرے آقا فرماندے نے کی ہویا آندہ ایک ورہ پھر منو بیماری دسو نبی پاک نے پھر خطبہ پڑھیا تے میرے آقا دے سامنے رو رہا ہے تے آندہ ایک وری پھر خطبہ پڑھیا دے تے میرے آقا پھر خطبہ 3 ورہ خطبہ پڑھیا تے جدو میرے آقا تیسری ور آئے نا اشہدو اللہ الہ الا اللہ تے انہیں نالی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ تے جاندے ہیں پتہ کی آندہ سونے ہو علاج تو آڈا نہیں علاج میرا ہونا لاسی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے ادھروں اپنا بیگ چکیا تے ویکھیا کافر بیٹھے نے کیا کیم صاحب آ رہے نے آندے نے زماد 10 علاج کر آیا آندہ شکر ہے تو سامنو چنگی جگہ تے پیجے ہے او حکیم سی تے میں مریض سا منو سدھے رسے دے لایا دے علاج او دا نہیں علاج میرا ہونے والا ہے اے ویکھو اخلاق یا سانو کوئی آکے کبھی اخلاق دی گل ہے کوئی ساڑھے کار آوے کبھی تیرا دماغ خراب ہے اسی کو رام نہ بہ جائیں گے اسی ادھے ہتھی پوائیں گے گالاں کڑھاں گے اسی لڑاں گے میرے آقا انج دا اخلاق لے کے آئے آؤ ذرا توجہ کرنا ذرا اے ہوئی مسجد نبوی ہے تے ایک بدو بزرگ انہیں کلمہ نہیں پڑھیا انج مسجد نبوی اندر صحابہ بیٹھے نے تے آکے نا پیشاب کرن لگ پیا سین اندر توجہ کرنا ذرا نبی پاک دا اخلاق عزیزان من میرے مسلمان ویران میرے آقا بیٹھے نے آیا ایک بزرگ انہیں کلمہ نہیں پڑھیا میرے آقا دے صحابہ تے میرے آقا بیٹھے نے ویکھیا انج مسجد نبوی اندر آیا وے تے سین اندر آ کے پیشاب کرنا شروع کر دیتا ہے تے پیشاب کر رہا مسجد نبوی دے سین اندر تے نبی پاک دے صحابہ دیاں نظرہ پیانے صحابہ نو غصہ آیا تے میرے آقا نے
صحابہ نو ویکھیا تے میرے آقا فرماندے نے نا میرے صحابہ انہوں روکی آپ دے نام پیشاب کر لین دے ہو ان دی وجہ اے تو آڈے ڈر دی وجہ تو اے ویکھی آپ دے میں اے کہنا چاہنا اے تو انہوں صاحب دے لفظ اندر سمجھا دے آج دا جمعہ سن کے انشاءاللہ میرا ایمان اسی اپنے اخلاق بہتر کر لوانگے او مسلمانوں اے ویکھی آجے اے پیشاب کر رہے آوے تے میرے آقا دے صحابہ دیاں نظرہ پیانے صحابہ نو غصہ آیا انہوں روکنا چاہیا تے میرے آقا نے صحابہ نو روک دیتا ہے میرے آقا فرمان دینے نا صحابہ انہوں روکے آپ دینا انہوں پیشاب کر لین دے ہو کتے تواڈے ڈر دی وجہ تو پیشاب روکے تے انہوں کوئی بیماری نہ لگ جاوے او مسلمانوں ویکھو نا کڈا سونا اخلاق میرے آقا دا انہیں پیشاب کی داوے تے میرے آقا دیاں اکھاں ڈل پیندیاں نے میرے آقا فرما دینے صحابہ نا جے انہاں نال اسی غصے نال بولانگے تے ایک کدھر جانگے انہاں نو سیدھے رسے تے لے کے آنا میں نا صحابہ ویکھو میرے آقا دا اخلاق ویکھے آجے او مسلمانوں آج ساڑے اخلاق دی وجہ تو ساڑا ویر ساڑے دروازے تے نہیں ہوندہ اوہ تیرے اخلاق دی وجہ تو تیری ماں جمی پین تیرے دروازے تے نہیں ہوندی آج تیری زبان دی وجہ تو تیرے رشتہ دار تیرے دروازے تے نہیں ہوندے او کہندے نے اے دی زبان چنگی کوئی نہیں اے دا اخلاق چنگا کوئی نہیں اوہ ایک گل یاد رکھے آپ دے میں باوضو ممبر تے کھڑا ہاں اللہ دی قسم اوہ جس بندے دا اخلاق چنگا کوئی نہیں او بیت اللہ 100 وری حج کر لوے اس بندے دا حج قبول کوئی نہیں او جس بندے دا اخلاق چنگا کوئی نہیں او جس بندے دی زبان چنگی کوئی نہیں او جنہ مرضی صدقہ کرے اس بندے دا صدقہ قبول کوئی نہیں جس بندے دا اخلاق بہتر نہیں او جنیاں مرضی نمازاں پڑھے اس بندے دی نماز قبول کوئی نہیں اور جس بندے دا اخلاق چنگا کوئی نہیں گل آئیے تے میں کر دیواں میرے آقا کل ایک آن والا آیا آکھیا سونیا ایک عورت او تہجداں بھی پڑھ دیئے سونیا صدقہ بھی کر دیئے زکاة بھی دیم دیئے یتیمہ نال پیار بھی کر دیئے بڑیاں نیکیاں کر دیئے لیکن اس عورت دا اخلاق چنگا کوئی نہیں تے میرے آقا فرما دینے ہیا فی النار او عورت جہنمی ہے او جڑیاں زکاة دین والی او صدقے کرن والی یتیمہ نال پیار کرن والی حج تے عمرے کرن والی لیکن او دی زبان چنگی کوئی نہیں او دا اخلاق چنگا کوئی نہیں الفاظ نے ناوے میں ذمہ دارا میرے آقا فرما دینے ہیا فی النار او عورت جہنمی ہے تے ایک عورت دسیا سونیا ایک عورت بس فرضی عبادت کر دی ہے انیاں نیکیاں بھی نہیں کر دی فرضی نمازہ پڑھ دی ہے عورت بھی بڑی غریب ہے لیکن او دا اخلاق بڑا چنگا ہے او دا کردار بڑا چنگا ہے تے میرے آقا فرمان دینے ہیا فی الجنہ او عورت جنتی ہے او عورت فرمایا او نمازاں بھی فرضی پڑھ دی انہیں عمل نہیں اخلاق بہتر فرمایا ہیا فی الجنہ او عورت جنتی ہے ایک اور ادنال مل دی حدیث اینج میرے آقا کھڑے نے صحابہ توجہ کرنا عزیزان مل میرے مسلمان ویرا میرے آقا دے صحابہ کھڑے نے تے انج ایک جنازہ آیا میرے آقا فرما دینے اے کیدا جنازہ صحابہ پتا کرو نا آکھیا سونیا ایدہ اخلاق چنگا کوئی نہیں اے جدا جنازہ جا رہے آوے اس بندے دا کردار چنگا کوئی نہیں لوگ بڑے تنگ سن ایتھے بھی میرے آقا نے فرمایا ہیا فی النار اے جہنمی اے کون ہے
اے جہنمی حضرات ایک اور جنازہ گزریا میرے آقا فرماندے نے پتہ کرو اے کدا جنازہ ہے صحابہ نے پتہ کیتا وے فرمایا اے بندے دا اخلاق بڑا چنگا سی اے دا کردار بڑا چنگا ہے میرے آقا فرماندے نے ہیا فی الجنہ اے بندہ جنتی ہے حضرات ایتھوں اے پتہ چلے آوے جنہ لوگاں دے اندر زندگی گزارے ہیں جنہ لوگاں دے اندر اساں زندگی دے دن پورے کر رہے ہیں اگر مر جاوانگے کل نو انہاں دیاں گواہیاں نے تینوں جنت پہنچا دینا ہے اور سوچنا ذرا جدوں دنیا تو ٹر جاویں گا تے لوگ تیری میت کول بیٹھ کے کہن گے اور چنگا ہو گیا مر گیا ادا اخلاق چنگا کوئی نہیں اے دی زبان تو ادا باپ محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان تو او دی ماں محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان تو او دا باپ محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان تو او دے رشتہ دار محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان تو او دی بہن محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان تو او دے رشتہ دار محفوظ کوئی نہیں اور جس بندے دی زبان چنگی کوئی نہیں اللہ دی قسم او دا کوئی بھی عمل قبول کوئی نہیں اور جس بندے دی زبان چنگی کوئی نہیں اس بندے دی کوئی نیکی قبول کوئی نہیں اے بیکھی آپ جو میرے آقا دا اخلاق آج ساڑھے کر کوئی پیشاب کرے نا اسی مارن لگ پینے اسی گسا کرنے اسی انہوں گالیاں کڑنے مسجد نبوی تے اے پیشاب پیا کر دا تے میرے آقا فرماندے نے صحابہ کر لین دیونا جدوں پیشاب کیتا وے تے میرے آقا فرماندے نے صحابہ جاؤ تسی جا کے اتھے پانی بہا دیو یا میں انج کہہ دیواں آقا کہندے ہونگے تسی جا کے ایدہ گاند صاف کرو انہوں میرے کل بھیج دیو میں ایدہ من صاف کرنا ماں انہوں میرے کل بھیج دیو اج صحابہ نے پانی بہایا تے اس بزرگ نو نبی پاک کل بھیجیا اے دیکھو میرے آقا دا اخلاق اج ساڑھے اخلاق دی وجہ تو اپنے نہیں بیگانے بن جاندے نے اے دیکھو ملیا کوئی نہیں میرے آقا نو پہلا اے دیکھو پہلی ملاقات تے میرے آقا فرماندے نے بابا جی اے پیشاب کرن والی جگہ کوئی نہیں اے مشہد تے اللہ دا کارے بابا جی اے پیشاب کرن والی جگہ کوئی نہیں اے مسجد اللہ دا کارے اے تھے نماز پڑھی دیئے اے تھے اللہ دی عبادت کری دیئے بابا جی کوئی گل نہیں غلطی ہو گئی ہے لیکن اے مسجد اللہ دا کارے انہوں پاک رکھنا چاہی دائے انہوں صاف رکھنا چاہی دائے او مسلمانوں او بندہ عام نہیں جڑا اللہ دے کار دی صفائی کردہ او بندہ کوئی عام کوئی نہیں او جڑا اللہ دے کر دیاں صفائیاں کردہ او جڑا آ کے صفا صاف کردہ واش روم صاف کردہ مسجد دیاں کھڑکیاں تے دروازے صاف کردہ او دا مقام اللہ ہی جاندہ او بندہ بڑا خوش نصیب ہے او بندہ بڑا خوش نصیب ہے او جڑا اللہ دے کر دیاں صفائیاں کردہ ادھر میں کہنا اللہ دے کر دیاں صفائیاں کردہ اللہ اس بندے دے گناہاں صاف کر دیندا ہے اینی گل میرے آقا بابا جی اے اللہ دا کارے صاف رکھنا چاہی دا ایتھے نماز پڑھی دیئے انہوں صاف رکھنا اے پاک جگائے ہون تسی چلے جاؤ تے بابا کہندہ اوے سونے اوے جان جوگا چھڑیا آندہ سونے ہون جان جوگا چھڑیا ہی نہیں کلمہ پڑھا دیو تے اپنا مرید بنا لو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اب ایکھو اخلاق تے اوتھے میں کہنا مکے دیاں گلیاں چے مدینے دیاں گلیاں چے بابا کہندہ ہوئے گا کہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا او جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا کہو سبحان اللہ ذرا اچھی آواز نہ کہو سبحان اللہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا
او جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اوم دے رتبے ہین نرالے او نہیں ویندا گورے کالے او رنگان دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ اے ویکھو اخلاق میرے آقا دا، توجہ کرنا، آخری گلہ سننا، میرے آقا دا اخلاق کردار۔ ایک صحابہ نے قافلہ گرفتار کیتا، انہوں قید کیتا، ایدے اندر پیٹ بکریاں سونا چاندی تے ایدے اندر ایک وڈیری جی اماں۔ اے ویکھو اج سکیاں پہنا لل ساڑا سلوک کیے، ایدے اندر ایک وڈیری جی اماں تے او نا جدو صحابہ نے گرفتار کیتا نا قافلہ تے اے وڈیری جی اماں آندھی ہے آ نبی دے صحابہ اے دسو او تو آڈا جڑا نبی ہے او دا نام محمد ہے، کہو صلی اللہ علیہ وسلم۔ آکھیا ہاں اماں او دا نام محمد ہے، کی نام ہے؟ محمد، کہو صلی اللہ علیہ وسلم۔ آکھیا ہاں، فرمایا او عبداللہ دا بیٹا ہے، عبد المطلب دا پوتا ہے؟ فرمایا ہاں اماں۔ آندھیے میری ملاقات کرواؤ تے آکھیا نہیں اماں ساڑا نبی انج ملاقاتہ نہیں کردہ۔ آکھیا ملاقات تے کرواؤ، سارے راز آپے کھل جانگے تے میرے آقا کل صحابہ آئے۔ آکھیا سونیا تو آڈے نال ایک وڈیری جی اماں ملاقات کرنا چاہم دیئے، توجہ کرنا درہ عزیزان مل میرے مسلمان ویرا ایک کہیں دی میری ملاقات کرواؤنا تے نبی دے صحابہ کہیں دینے نا اماں ساڑا نبی انج ملاقاتہ نہیں کردہ۔ آکھیا گل سنونا نبی دے صحابہ اوہ نبی دے یارو ملاقات تے کرواؤنا سارے راز آپے کھل جانگے۔ انج میرے آقا کل صحابہ آئینے آکھیا سونے اب تو آڈے نال ایک اماں ملاقات کرنا چاہن دیئے۔ آندھیے میں جانیاں بڑی پرانی میری ملاقات تے کرواؤنا تے میرے آقا فرمان دینے انہوں لے کے آؤنا۔ انج اماں نوں لے کے آئے میرے آقا کول، او مسلمانوں جدوں آئیے تے میرے آقا ویم دینے وڈیری جی اماں توجہ کرے آدے میرے آقا دیا نظرہ پیانے۔ آکھیا اماں تو کونے؟ بڑی جی مائیے تے رو کے آم دیئے ویرا اوہ تیرا نام محمد؟ آکھیا ہاں اماں میرا نام محمد۔ آکھیا عبداللہ دا بیٹائیں، عبد المطلب دا پوتائیں؟ آکھیا ہاں عبداللہ دا بیٹا، عبد المطلب دا پوتا ماں۔ او مسلمانوں توجہ کرے آجے تے اماں کہیں دیئے ویرا منو پیشانیاں کوئی نہیں، میں تیری پین شیمہ ماں، میں تیری دائی حلیمہ دی بیٹی شیمہ ماں۔ تساں بچپن مصطفیٰ دی اندر میں حلیمہ دا تذکرہ کیتا وے او جنہوں دنیا کہیں دی سانوں داسنی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی جمیں روکنی جام دی پیر چوک دی اس اممہ حلیمہ دی بیٹی شیمہ تے میرے آقا فرمان دینے کیڑی شیمہ؟ آکھیا ویرا بچپن اندر تینوں لوریاں دین دی رہیاں، ویرا بچپن دے اندر تینوں اٹھا کے تے میں کھڑام دی رہیاں، میں تیری دائی حلیمہ دی بیٹی شیمہ، میں تیری پین شیمہ میں دودھ دی پینا۔ او مسلمانوں کو سکی پہن بھی کوئی نہیں، آج سکیاں پہنا نوں بے کے اپنے دروازے بند کرن والے آج ماں جمیاں پہنا نوں بیخ کے اوہ دروازے بند کرن والے آج پہنا نوں بیخ کے منہ موڑن والے آج پہن نوں بیکھے نا تے تیرے چہرے تو مسکراہٹ اٹھ جام دیئے اوہ نانا تیری پہن دروازے تے آوے نا تے کدی بھی انہوں خالی نہ موڑے آکر اوہ تیری پہن دروازے تے آوے نا انہوں ماں والیاں محبتاں نہیں دے آکر اوہ وڈا پائی باپ دی جگہ
تے ہوندا وے اپنی بہن دے سر تے ہاتھ رکھیا کر اودی وجہ اے وے اے بہناں نوں ویراں تے بڑے مان ہوندے نے اوے پوچھو نا جڑے ویر بچپن اندر اپنی بہناں نال لڑدے نے او جدوں بہن دروازے تو جاندی ہے اے ہوئی ویر نکراں نال لگ لگ کے روندے نے اسی لڑاں گے کدے نال یا میں انج کہہ دیواں اوے شالا نہ وچھڑن ویر کسے بہنا دے تے نہ ہون نمانیاں بہنا او جس بہن دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا میرے آقا نو کہندی ہے میں تہاڈی بہن شیما واں میرے آقا فرماندے نے کون شیما انج اپنے بازو تو کپڑا چکیا آکھیا ویرا اے ویکھ تیرے بچپن دے دندیاں دے نشان نے میرے آقا دیاں نظرہ پیانے تے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈول پیانے میرے آقا نو اپنی بہن شیما یاد آئی ہے او مسلمانوں تے میرے آقا دیاں اکھاں ڈول پیاں آکھیا ہاں میری بہن شیما جدوں میرے سر تے باپ دا سایہ کوئی نہیں سی جدوں میرا ویر نہیں سی تو ہی میری دودھ دی بہن سا مینوں لوریاں دیندی رہی ہیں اے ویکھو میرے پاک پیغمبر دا اخلاق اپنیاں بہناں دے نال اے ماں جمی بہن بھی کوئی نہیں میرے آقا دی رضائی بہن تے میرے آقا دیاں کھنڈلیاں آکھیا اے میری بہن شیما مینوں پتا کوئی نہیں صحابہ نے گرفتار کیتا تے میرے پاک پیغمبر چم چم رو رہنے آکھیا اے میری بہن شیما آج مینوں پتا لگے آئے اودوں تم مینوں لوریاں دیندی رہی ہیں جدوں میرے سر تے باپ دا سایہ کوئی نہیں اودوں لوریاں دیندی رہی ہیں جدوں میری ماں آمینہ مینوں 6 سال دی عمر چ چھڈ گئی ہے تے میرے آقا نے آکھیا اے میری بہن شیما میں تے بابا جی نے ترجمہ کیتا پتہ کی آندے نے اوے سن وے پیر پیران دے پیرا تے بیٹھائے وچ کچہری شیما تعارف کروا رہی ہے آکھیا ویرا میں تیری بہن شیما واں میں بچپن اندر تینوں لوریاں دیندی رہی ہاں میں بچپن اندر تینوں لاڑ لڈاندی رہی ہاں اوے سن وے پیر پیران دیا پیرا تے بیٹھائیں وچ کچہری میں پردیشن دور دراڈی تے گل سن تو ایک میری اسی غریب کنگال نہ مانے ویرا تیرے تو بچھڑن تو بعد کرام دے حالات بڑے بگڑ گئے نے ویرا ایک ٹائم دا کھانا نہیں ملدا ویرا میں تے بڑی پریشانا میں تے بڑی غربت دی زندگی گزار رہی ہاں اسی غریب کنگال نہ مانے تے تسی سردار اچیرے دکھ درداں دیاں گلاں کرنیاں میں اج نال تیرے ہن میرے آقا نو پتا چلیا اے میری بہن شیما پتا کدوں اے جدوں کپڑا ہٹایا آکھیا ویرا ویکھ تیرے بچپن دے دندیاں دے نشان نے بچپن اندر تو دندیاں وڈیاں میرے بازو تے اج بھی نشان نے میں تیری بہن شیما واں میں تینوں لوریاں دیندی رہی ہاں میں تینوں لال لڈاندی رہی ہاں ویرا مینوں او وی وقت یاد جدوں تینوں میں لے کے جاندی تے دھوپ نکلی ہوندی تے تینوں اٹھایا ہوندا جتھے جتھے تو چل دا جتھے جتھے تینوں لے کے میں چل دی اتوں بدل چھاں کر دیندا ویرا میں تیری بہن شیما واں میں تینوں بچپن اندر کھیڈاں دی رہی ہاں تے پتہ کی آندی ہے میں شیما میری ماں حلیمہ تے
اسی دوویں تیریاں دائیاں ساٹے کر تو پرورش پائی سب گلاں یاد کرائیاں ویرا میں تیری بہن شیماوا آج تو بن گیا پیر جگاں دا کہو سبحان اللہ آج تو بن گئے پیر جگاں دا تے پایا شان اچیرا صحابہ تیریاں پکڑ لے آندہ سارا قوم قبیلہ میرا میرے پاک نبی دیاں اکھاں ڈلیاں نے انج اپنی کملی والی چادر انج بچھا دیتی زمین تے آکھیا میری پین شیما اے دے تے بہ جا اوے موڈے آئیوں تو چادر لا کے تے پاک رسول الہی وشائی شیما کارن اکتے ادبا نال بٹھائی جدوں میرے پاک نبی نے اپنی کملی والی چادر بچھا دیتی ہے جدے بارے رب دا قرآن اعلان کر رہے آئے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میرے آقا نے اپنی کملی والی چادر بچھائی ہے تے صحابہ نو چنگا نہ لگا صحابہ کہندے نے سونیا اے تی غیر مذہب دی مائی ہے تسا اپنی کملی والی چادر بچھا دیتی ہے تے میرے پاک نبی دیاں کھانڈل پیاں نے آکھیا نہ صحابہ غصہ نہ کرے آجے نہ صحابہ پریشان نہ آجے تے بابا جی نے ترجمہ کیتا پتا کیا دینے اوہ صحابہ پیاریاں نفرت کیتی ایک غیر مذہب دی مائی سونے کے آنا نفرت کرے ہو ایتے اللہ ٹور لے آندی اے جے میری پین رضائی جڑی رئی جے مینو کھڈام دی میرے آقا نے محبت کی تھی اخلاق دے دائرے اندر اپنی پین نو سونا چاندی تے مال تے بکریاں دیتیاں پھر ٹورے آئے ویکھو میرے آقا دا اخلاق رب دا قرآن اعلان کر رہے آئے فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اتنا پیار آمینہ عبداللہ نے اپنی پینل کیتا حضرات آخری گل سنے آتے میرے مصطفیٰ دا اخلاق ایک اور صحابہ نے ایک بڑا منیا ترنیا چودری جنہوں سمامہ بن آسال کہیں دینے رات ویلا نبی دے صحابہ نے نا انہوں گرفتار کیتا آج جڑی آخری گل تُسا سنی نا میرا ایمان ساڑا اخلاق بہتر ہو جائے گا توجہ کرنا در آخری گل نبی پاک دے صحابہ نے سمامہ نو گرفتار کیتا تے لے آکے مسجد نبوی دے تھامنل بن دیتا عزیزان مالی میرے مسلمان ویرا صحابہ نے بنیا اے سمامہ نو جدو بن دیتا ہے او مسلمانوں میرے آقا آئے نے جو سمامہ نے 3 گلاں کیتیاں 2 میں کر دینا ایک ممبر تے کرن والی کوئی نہیں میرے آقا فرماتے نے سمامہ تیرا کی حال ہے اندہ میرا حال چھڑنا میرے آقا فرماتے نے اے ویخ مکہ شہر اندہ جب منو سب تو برا
کوئی شہر لگدا وے آپ تیرا مکہ شہر لگدا ہے میرے آقا فرماندے نے سماما انج دیاں گلاں نہیں کری دیاں او مسلمانوں سماما کہندا ہے جے مینوں کسے دا نام برا لگدا وے تے محمد تیرا لگدا ہے معاذ اللہ او مسلمانوں تیسری گل انہیں نبی پاک دے چہرے دے بارے کیتی ہے او مسلمانوں میں سونے تیری عظمت نو سلام کرنا وام میرے آقا دا ویکھو اخلاق کتنا آلہ ہے آج سانو کوئی آکھے اوہ تیرا منو چہرہ چنگا نہیں لگدا اسی کدی او دے دروازے تے نہیں جاوانگے واہ سونیا بیٹی دے پیٹ اندر نیزے کھا کے بھی اپنے اخلاق دیاں بلندیاں کیتیاں نے بیٹیاں دے چہریاں تے تھپڑ کھا کے میرے آقا نے دعاواں دیتیاں نے اپنے تے گندیاں اوجریاں سٹوا کے میرے آقا نے دعاواں دیتیاں نے اوہ پتھر کھا کے دعاواں دین والا اوہ گالیاں کھا کے دعاواں دین والا میرے پاک پیغمبر نو آندہ سب نالوں برا نام تیرا مکہ شہر پیڑا لگ دائے معاذ اللہ میرے آقا دے چہرے نو بھی آندہ تے میرے آقا فرماندے نے سماما دس میں کی کرا ویخ میرے آقا نو گالیاں دین دائے میرے آقا نو مندہ بول رہے آوے تے دا اخلاق چا کرے آجے اگے کوئی صحابہ قیدی لے کے ہوندے او دا کھانا نبی دے صحابہ دے کرو آندہ میرے آقا فرماندے نے سماما دا کھانا میری بیوی عائشہ دے کرو آوے گا او جیڑا گالیاں دیندہ نہ فرمایا سماما منو بندہ بولن دیا اے دا کھانا میں محمد دے کرو آوے گا کہو صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے سماما کی کرنا ہے تے آندہ ہے حدیث دے الفاظ میں پڑھ رہے ہیں آندہ ہے ان تک تل زادہ مل کہندہ جے چھڑ دیویں گا تے تیرا مشکور ہوانگا ان تک تل زادہ مل جے چھڑ دیویں گا تیرا مشکور ہوانگا جے مار دیویں گا تے پچھلے بدلہ لین والے بڑے نے تے میرے آقا فرماندے نے صحابہ 3 دن رکھیا تے تیسرے دن میرے آقا آئے تیسرے دن سرور آکے بندے آکو لیا سماما تیرے کیویں کوڑے جے بولیا اکھاں تے چوکیو تے کیتیاں ان پولیا اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے احمد سردار دی ویکھیا جے انج تبدیلی ہوندی جے اج ساڈے اخلاق کیویں دے نے ایک گالیاں کردا تیسرے دن میرے آقا فرماندے نے ہاں سماما تیرا کی حال ہے اوے کہندا سماما جیڑا اے شہر مدینہ اے سنا جد نام اس دا تے سڑ جاندا سینہ اے نام تیرے تھی مینوں ڈاڈا کی نائے اوہ شکل نہ بخا مینوں ایک گل سردار دی چوک مدینے والے احمد مختار دی سماما بھی اپنے وقت دا سردار آندہ جے چھڑ دیویں گا تیرا مشکور ہوانگا جے مار دیویں گا پچھے بدلہ لین والے بڑے نے تے تیسرے دن میرے آقا نو آندہ ہے آندہ تیرا نا سب تو برا لگ دا تے میرے آقا ویندے نے ایک گرم ہندہ ہے تے میرے آقا نرم ہو رہے ہیں ایک گرم ہندہ ہے تے میرے آقا نرم ہو رہے ہیں تے میرے آقا فرماندے نے صحابہ اے دیاں رسیاں کھول دیو اینو چھڑ دیو آزاد کر دیو اے زد اوندی اتے ترس آیا سردارانو کھول دیو رسیاں اس دیاں حکم دے دیتا یارانو کارنو جاوے ملے
دو سجدے یارانو عادت نہیں سردار نو مارم دی عادت سردار دی چوک مدینے والے احمد مختار دی جدوں رسیاں کھول دیتیاں سمامہ باہر ٹر جاندا تے مسجد نبوی دے دروازے کل کھڑا او دو سمامہ دے دل اندر خیال آندا آندا میں انو گالیاں کڈنا سا اے کرو دودھ دے گرم پیالے لے آندا سی میں انو مندہ بولنا سا اے دے کرو پرونٹھے پاک کے آندے سی میں گرم اورنا اے نرم اندائے واہ تیرے اخلاق تو صدقے جاواں جو بار کھڑا تے سوچ رہا تے سوچ دیاں ان بار کھلو کے اے سوچا دڑامدہ کہو سبحان اللہ بار کھلو کے اے سوچا دڑامدہ اوہ دشمن تے انج نہیں کرم کمامدہ میں کرنا سا سختی پر اے نرمی فرمامدہ اے خلق گواہی دیندہ سچے سردار دی چوک مدینے والے احمد سردار دی تے میرے آقا دی نظرہ پہیاں ما زاغل باشارو وما تغا والیاں نظرہ پہیاں نے تے میرے آقا فرمان دے نے سمامہ بار کھڑا جاندہ نہیں تینو آزاد کر دیتا ہے سمامہ دیاں اکھاں ڈلیاں رو کے آندہ سونے او دو چھڑے آئی جدو میں جان جو گر رہا جدو جان جو گانی رہا ان میرے قدم اگانو جان دے نے تے دل پیشانو آ رہے ہیں بار کھڑا ہے تے میرے آقا فرماندے نے کی گالے اندر آ جاندہ ہے آ کی اندر سونے ہو کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی کہو سبحان اللہ ذرا اچھی آواز نال کہو میرے آقا فرماندے نے سمامہ کی گالے آ گیا مسجد نبی اندر تے ہاتھ بن کے اندر سونے کلمہ پڑھا لو مینو کر لو مرید جی مننا سچے اللہ دی سچی توحید جی تسیو برحق رسول ہو گئی تائید جی ہن جان دی گنجائش رہی نائی کلمہ پڑھ دے اشہدو اللہ پڑھ لو اللہ مر لگیا نصیب کر دے وے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا شریک لہو ونشہد ان محمد عبدہ ورسولہ کلمہ پڑھ کے آمین عبداللال دا مرید بن جاندہ ہے ان دی وجہ اے وے میرے آقا دا اخلاق بڑا بے مثال ہے قرآن کہندہ نون والقلم وما یسرون ما انت بنعمتی ربی کا بھی مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ جدے لبائیوں تے رب بول دائے سونا رحمتہ موتی رول دائے جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے آقا دا اخلاق بڑا افضل ہے موضوع تے بڑا لمبا سی میں دعا کرنا اللہ سانو اپنے اخلاق بہتر کرم دی توفیق عطا فرمائے اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے